وارث شاہ دی لوڑ ہے تد پوندی۔ کدوں؟ اوئے جدوں جگر دا پھوڑا کوئی پک جاوے۔ وارث آس دیاں منزلاں دسدا اے، بے آس عاشق جدوں تھک جاوے۔ تے جھوٹے فتوے سن کے قاضیاں دے، اوئے جدوں پریم پجاری کوئی اک جاوے۔ وارث شاہ دے جوگ نوں کون روکے، ویہڑے کھیڑیاں دے بے جھک جاوے۔ لو جی، پہلا شعر جیہڑا تہاڈے سامنے میں پیش کرن لگا سید وارث شاہ سرکار دا، کیونکہ ایہہ دو شعر مینوں بزرگ نے حکم کیتا سی کہ ایتھوں شروع کرنا جتھوں رانجھا دسدی اے جا کے۔ ہیر دے پلنگ دے اتے وارث شاہ دی ہیر دے مطابق رانجھا لیٹیا۔ سرکار لجپال فرماندے نیں کہ ہیر چھمک پھڑ کے آئی۔ کدی کدی انج ہوندا اے کہ تسی کسے نوں مارن جاندے ہو تے آپ مر جاندے ہو۔ ہیں؟ زلیخا نے نا، بی بی زلیخا، صدقے جاواں۔ قرآن پاک چ دو عشق بڑے مشہور نیں، اک اصحاب کہف دے کتے دا، اک بی بی زلیخا دا۔ او میرے سجنو، بیلیو، مترو، ایہہ کئی بندے کتے دی پوچھل لگ جائے تے پلیت ہو جاندے نیں، ہو جاندے نا۔ او میں صدقے جاواں، اوہناں نوں ایہہ نہیں پتا کہ کتیاں نوں جھولی چ وی بہا لئیے نا، کتیاں نوں، کنہاں نوں؟ کتیاں نوں۔ اسلام آباد چ میں کلام پڑھن ڈیا، مینوں پروفیسر پچھدا، عرفان انصاری، ایہہ تیرا پیر وارث شاہ جیہڑا اے، اوہدا لہجہ نہیں سی ٹھیک۔ کہندا تیرے پیر وارث شاہ نے رانجھے دی عظمت بڑی بیان کیتی اے، تے رانجھے کولوں ڈنگر کیوں چرائے نیں؟ لو پنڈی بھٹیاں والیو، میں اس گل دی داد نہیں، صرف تہاڈی دعا لینی اے۔ میں پروفیسر صاحب نوں کہیا، پروفیسر صاحب، جیہڑا وارث شاہ دا رانجھا نا، اوہ چاردا ہی ڈنگر اے۔ نہیں، نہیں، ہن سمجھ لگی اے۔ عام بندے نوں چار لینا تے بڑی، اوئے کوئی ڈنگر چارے تے فیر سواد اے۔ فقیر دے در تے سویر توں لے کے شام تک کھرے کنج کنج دا ڈنگر ہوندا اے۔ اوئے میں صدقے تیرے وی سمجھن دے۔ ہیں؟ اس واسطے ڈنگراں نوں چارن والے دا ناں رانجھا اے۔ میرے پیارے دوستو، وڈے وڈے جگریاں والے رانجھے دی عظمت نوں کی سمجھن؟ کیوں کہ رانجھا اوہ اے جیہڑا یثرب ورگے گندے شہر چ جاوے تے اوہنوں مدینہ شریف بنا دیوے۔ ہائے ہائے ہائے۔ اوئے کربلا نوں معلیٰ بناؤنا کمال اے۔ میرے پیارے مترو، جس لے ہیر چھمک پھڑ کے آئی نا بابا جی، تے انج مارن لگی تے رانجھے اکھ کھولی۔ چار نین، دو ہیر دے، دو رانجھے دے۔ جدوں وی کوئی کسے دے دل چ جاندا اے، نیناں تھانی جاندا اے۔ کتھوں جی؟ اکھاں تھانی۔ جس لے دوویں دل چ گئے نا، آئی تے مارن سی نا، تے رانجھے ول ویکھ کے کہندی اے، اے وے پلنگ تے ہیر سب تھاں تیری۔ اے وے پلنگ تے ہیر سب تھاں تیری، گھول گھتیاں ایہہ جوڑا واریا، آئی نہیں گال کڈھی وے ہتھ جوڑنی ہاں۔ ہو ایہہ ہتھ لا نہیں تینوں ماریا ای۔ اساں ہس کے آن سلام کیتا، آکھ کاہنوں مکر پساریا ای۔ وے اسیں منتاں کراں تے پیر پکڑاں، ہو تیتھوں اوتھوں گھولیا کوڑما ساریا ای۔ جتھوں جتھوں آئے ہو، سماعت کرنا۔ سنجی پھراں وے ترنجنی چین نہیں سی۔ اے اللہ والیاں نے، اللہ والیاں نے سانوں تاریا ای۔ وارث شاہ ہے کون شریک اس دا، ہو جس دا رب نے کم سواریا ای۔ وارث شاہ ہے کون شریک اس دا، جس دا رب نے کم سواریا ای۔ بابا نور جی رانجھے دا ہتھ پھڑ کے باپ چوچک نوں جا کے کہندی، میں مجھیاں دا چھیڑو لے آئی آں۔ چوچک کہندا، پتر، ایہہ نہیں مجھاں چار سکدا۔ اوہنے کہیا، ابا جی، تہاڈے کول کی دلیل اے؟ اوہنے کہیا، پتر، ایہدے گل چ گانی، ہتھ چ ونجھلی اے، ایہہ تے کسے ملک دا شہزادہ لگدا اے۔ ہیر کہندی، ابا جی، اس ذات دی قسم اے جنہے پیدا کیتا اے سب نوں، جنج ایہہ چاردا نا ڈنگر، انج کوئی وی نہیں چار سکدا۔ اوہنے کہیا، دس کیویں؟ تو لجپال فرماؤندے نیں، ہو باپ ہس کے پچھدا نی ایہہ کون ہوندا، ایہہ منڈڑا کت سرکار دا آئے، ہتھ لایاں ایہدے پنڈے تے داغ پیندا اے۔ ہائے، ایہہ مجھیں دے نہیں درکار دا اے۔ تے اگوں ہیر آکھدی اے، سگھڑ چتر تے عقل دا، ایہہ کوٹ نڈا، ایہہ مجھیں بہت سنبھال کے چاردا اے، ہکے نال پیار دے ہونگ دے کے سوٹا سنگ تے مول نہ ماردا اے۔ مال اپنا جان کے سانبھ لیا وے۔ ایہدا مطلب رانجھے دی سب توں وڈی صفت ایہہ وے کہ اوہ سارے مال نوں اپنا سمجھدا اے۔ نہیں تے جھاتی مارو نا، ساریاں دا آپو اپنا مال اے۔ نہیں سمجھ لگی؟ رانجھا اوہ اے جیہدا سارا مال اوہدا اے۔ مال اپنا ہو، مال اپنا جان کے سانبھ لیا وے، تے کوئی کم نہ کرے وگاڑدا اے۔ ایہہ وسے نور اللہ ایہدے مکھڑے تے، ہو اوئے پیا رب ہی رب چتاردا اے۔ ایہہ وچکار ہوشیار دن رات رہندا، تے رہی گئی نہ مول وساردا اے۔ اوئے سبھا رہیاں رونیاں کھبیاں نوں، کڈھ کھوبھیوں فیر مڑ تاردا اے۔ تے نالے صورت دا بہت ملوک دسے، او نالے بہت ہی عقل وچار دا اے۔ وارث جنہاں نوں ہور نہیں تانگھ کوئی، اوئے کم تنہاں دے آپ سواردا اے۔ لو دوستو، ایہہ دو شعر میرے بزرگ نے فرمائے سن کہ رانجھا جتھوں ٹریا۔ میں ہن جیہڑی گل پیش کرن لگا،